بسم الله الرحمن الرحيم جس وقت میری ماں لاش کو خیام دے اندر گھن کے ہیں ہر شے چھوڑ دیتی خیام دے اندر ہیں میری ماں فرما اکبر فرما جی بابا فرما اکبر رونگا کیوں ہے رونگا کیوں ہے زخم دکھ دے نہیں بابا زخم نہیں دکھ دے فرما پتر بھی گرو نے فرمے بابا این ٹائم تسم بہن دے نال بیٹھے ہو میری بہن تو مدینے رہ گئی ہے میری بہن آخری بار یہ دی ایک بار میں کو گھننا ضرور آنا ہے اے بابا میں کو بہن یاد آ گئی فرمے پتر بہن دے دیں فرمے جی بابا بہن دے دا میری ماں میں دو انگلی کھڑیاں کی دی فرمے پتر دے ایک بہن رانی فرمے ہاں بابا بہن نظر آنی ہے جتھا آخری قدم لایا قدم دے مٹ گئے اکبر فرمائے بابا جتھا آخری قدم لایا ہمیں انہاں قدماں دے نشاناں کو کجی بیٹھی ہے تے منہ کربلا تو کر کے بیٹھی آ گئی تیرے نقش قدم دے مٹ گئے اکبر تے میرے اکھیاں لائے سامن تو جے دیندا ٹر گئے ویرن میں کو ویڑایا ضرور کرے سی پھر میں پتر کیڑا خواب ڈٹھائی پھر میں بابا میں خواب وچالے ڈٹھائی منانا خواب وچالے ڈٹھائی منانا تے جنویر دی چڑھدی پئی اے میں کو کانڈی سارے کہدی اس دن تے جنیو کی چڑھدی پئی اے رت جگر دی ودھدی پئی اے ماں بن رہدی ٹر نہیں سکدی وچ خیمے دے پہ گئی اے فرمے بابا اے نانا میں کھڈ ٹھہرا تھا کربلا دا میدان اے میرے ویر دی شادی ہو گئی اے لیکن میری ماں سفر نہیں کر سکدی میری ماں خیام دے اندر رہ گئی اے ہن میرے سوہنے نبی نے جواب دیتا ہے فرمے ہوئی ہے میرے پاس نبی نے فرمایا میری مامی علی مقام پاک سیدہ دی پاک بیٹی دی جے میرے سونے نبی نے گل سنی فرمایا میرا پتر باقی تیرا خواب سچے تیرے ویر دی جن تو ہنایا فرمایا پتر تیرے ویر دی جن تو ہنایا تے کل فجر کو شادی ساری رات بھائی نے سمدیاں بھائی نے سمدیاں صبح دا ٹائم سہیلیاں اٹھا کے آ دی اٹھو میرے ویر دی مہندی دا ٹائم ہو گئے اٹھو میرے میری دی مہندی لواؤ او وی بہن آئی جڑی مدینے سجدی بیٹھی ہے میرے نبی نے فرمایا کہہ دے ویر دی جن تو ہن آیا مت سمجھو کہ یہ بیٹھا حضرت عبداللہ ابن عباس سونے نبی نو خواب وچ ڈٹھا ہے سونے نبی دے حق مبارک وچ ایک شیشی ہے جے وچ خون موجود ہے سونے دے سونے زلفاں مبارک تے دھول اساں دے یا رسول اللہ اے دھول کیڑی ہے
میرے خون کیویں ہے میرے سونے نبی نے فرمایا میں سلام میں کربلا دل چھپیاں میرے نواب سے کوئی شہید کر چھوڑے نے میں اپنے نواب سے کیوں میرے سنگیاں دا خون جمع کرے نہ رہیاں سبحان اللہ حالے نہیں سمجھے میرے سونے نبی نے فرمایا خون جمع کرے نہ رہیاں کل قیامت علی ہوسی میں حسین دی وکالت کرے سا میں اکھاں اے میرا اللہ جنہ میرے حسین کو شہید کرایا اے میں نبی کو علی بدلا گن گے لو بس آخری شیر تے دے ویر دی جنگ تو ہن آیا تے کل فجر کو شادی تھئیے شکر کی تئی نیویں نال گئی او ملک دی رسام کو پئیے او نگری ظالم بنری آری تے اٹھا ظلم دی حد مک گئیے جھٹ سبد دے نال سونی آسا ختم ہو گئے ہوئی میں کروں انتظار کر جو مدینے وال کرنا انشاءاللہ اگر زندگی وفا کیتی انشاءاللہ وقت کری ملاقات تھی انشاءاللہ جو میرے پیر شبیر نے جڑی یارہ محرم کی رات گزری ہے جس کو اس شام قریب آ دے ہیں او اہل پیر کے کیویں گزری تے او نہ کیویں گزاری اللہ تعالی ذکر اہل پیر دے وسیلہ نال اللہ تعالی پر تمام دی حاجات پوری فرماوے خصوصا اللہ تعالی شہزادہ علی اکبر دی جوانی دے وسیلہ نال اللہ تعالی تمام کو جوانی نصیب فرماوے اللہ تعالی بھائی آمن دے درجات بلند فرماوے وآخر دعوانا الحمدللہ رب العالمین